مرتضی مشکل کشا تاجدار حل عطا حضرت مولا جویں دی تہاڈی آواز روزیاں تو پہلا ہوندی ہے نا اج روزہ رکھ کے انج دی آواز نہیں آ رہی کوئی پریشانی ہے یا صبح سحری وچ کمی سی اگلے دن دی سحری میرے کھاتے پا دیو میں انشاءاللہ کمی نہیں رہن دیاں گا لیکن بولو حضرت مولا علی شیر خدا آپ دے نال آپ دا نکاح ہویا تے رخصتی ذوالحجہ وچ ہوئی نکاح رمضان شریف نکاح کدوں رمضان شریف تے رخصتی ذوالحجہ شریف وچ تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نکاح پڑھایا کائنات علیو 400 دینار یا درہم دی چاندی دے عوض دے اندر حق مہر مقرر کیتا گیا تے جدو حق مہر واسطے میرے کریم منو قبول ہے لیکن اگر حق مہر دے اندر میرے نال اللہ وعدہ فرماوے حق مہر دی صورت اگر انج ہو جاوے اللہ میرے حق مہر اے مقرر کرے کہ امت مصطفیٰ دی بخشش کیتی جائے امت مصطفیٰ دی بخشش کیتی جائے امت مصطفیٰ دی بخشش کیتی جائے کون کہہ رہی آنے سیدہ کائنات مقصنہ کائنات مخدومہ کائنات نور نظر مصطفیٰ جناب حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کائنات علیہ ذرا توجہ چانا جدو زہرا پاک نے گل کی تھی کہ جبریل اللہ دے حضور حاضر ہو گیا رب قدیر نے ایک ٹکرا جبریل نو دیتا کاغذ یا چمرے دا ٹکرا آیا کہ لیا کہ نبی علیہ السلام دے ہاتھ وچ تھما دیتا گیا سونیا اے ٹکرا جیڑے حضرت زہرا پاک نو عطا فرما دیو اے دے وچ اللہ تعالی نے زہرا دے حق مہر دا مضمون درج کیتا حضرات توجہ چاہنا تسی سارے زندہ باد سرکار دے سارے غلام زندہ باد حضرات گرامی ذرا توجہ چاہنا انہوں میں اس تو اگے بیان کرنا لیکن توجہ سرکار نکاح پڑھا رہے نے حضور نکاح پڑھا رہے نے کائنات علیو تے رب قدیر نے کی فرمایا اے جبریل کل ملائکہ نو کہ جمع ہو جاؤ اے مولا کی کرنا ہے فرمایا ہن جشن کرنا ہے ہن جشن کرنا ہے اے مولا کادا جشن کرنا ہے فرمایا زہرا علی دا نکاح کیتا جا رہا ہے کل ملائکہ تے حورا نے غلمانو جمع کر دیتا گیا فرمایا گول دائرے بنا لو دائرے بن گئے قطاراں بنا لو قطاراں بن گئیاں رب قدیر نے فرمایا اے جبریل حورا نے غلمانو کہہ دے پوشاکاں بدل لو انہاں پوچھیا اے مولا اج کی مہاجرہ ہے فرمایا اج جشن دا سمائے چونکہ زہرا ہو علی دا نکاح کیتا جا رہا ہے اللہ اکبر کبیرہ کائنات علیو رب قدیر نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا خدیجۃ الکبریٰ دے محل دے اندر ممبر سجا دیتا جائے ان ممبر سجا دیتا گیا رب قدیر نے فرمایا جبریل ممبر تے کھڑا ہو جا اے مولا
اس منبر تے کھڑیاں ہو کے کی کرنا ہے؟ فرمایا اے جبریل تو خطبہ پڑھنا ہے، زہرا علی دے نکاح دا تو خطبہ پڑھنا ہے، میکائیل اسرافیل تے دیگر ملائکہ گواہ ہونگے، کل ملائکہ گواہ ہو جانگے۔ کائنات علیو جبریل خطبہ پڑھیا ہے، ملائکہ گواہ بن گئے نے۔ کائنات علیو ذرا توجہ جانا، رب کائنات نے خدیجۃ الکبریٰ دے اس محل دے اندر رب قدیر نے منبر لوایا۔ کیڑا محل؟ جیڑا حضرت سیدہ کائنات، مقصنہ کائنات، مخدومہ کائنات، نور نظر مصطفیٰ جناب حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی والدہ ماجدہ ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ واسطے او جڑا موتیاں دا محل تیار کیتا ہے، جی دی اندر شور و غل بھی نہیں ہونا، او دی اندر منبر سجایا گیا، منبر لگوایا گیا، او دی اندر خطبہ پڑھیا گیا۔ کائنات علیو رب قدیر نے جدو جبریل نو حکم دیتا تے خطبہ پڑھیا گیا، تے پھر رب قدیر نے حکم دیتا اے شجرے طوبہ نو ہلایا جائے، او جنت دا عالی شان درخت انو ہلایا گیا۔ کائنات علیو اس درخت وچوں موتی ہیرے تے جناب والا مرجان گرے، او موتی ہیرے مرجان جڑے نے او ملائکہ حوران غلمان نے نور دیاں تھالیاں دے اندر سمیٹ لے، جمع کر لے۔ کائنات علیو نور دیاں تھالیاں دے اندر انہاں جمع کر لے تے میرے نبی فرما دے نے ہن قیامت تک او فنڈ دے رہن گے تے نال ایک دوسرے نو بخا بخا کے کہن گے زہرا علی دی شادی دے تحفے یقوت مرجان موتی ساڑے کھولنے ہورا یا کھنگیاں، ساڑے کھولنے ملائکہ یا کھنگے، ساڑے کھولنے سانو فخر ہے اللہ نے زہرا علی دی شادی دے جڑے طائف تقسیم کی دینے او ساڑے حصے وچ بھی آئے۔ یا رسول یا رسول یا رسول یا نبی یا نبی، کسی کو کوئی چیز ہوئے نا اچھی وخان ایوے میرے کل بھی ایوے میرے کل بھی ہے، اے اسی تے دنیا دیا چیزاں تے مر گئے، آئے اپنی تباہ کاری دا سامان جمع کر لے۔ تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضور فرمانے نے حوران غلمان مرجان یقوت موتی وخان گے تے جدو ایک دوجے نو وخان گے تے یاد کی دی تازیہ ہوئے گی، ہائے زہرا و علی دے نکاح دی وہ یاد تازہ ہوئے گی۔ اے موتی میرے کول نے، مرجان میرے کول نے، اللہ اکبر کبیرہ کائنات علیو اے زہرا و علی دے نکاح دا تحفہ ہے۔ اللہ اللہ قربان جاواں، ذرا توجہ چاناواں، رب قدیر نے احکم الحاکمین نے او شجر طوبہ نو ہلان دا حکم جاری کیتا تے پھر سارا ماحول پیدا ہوئے گا اور قیامت تک ایک دوسرے نو موتی مرجان وکھان دے رہن گے۔ اللہ اکبر کبیرہ ایک نکاح زمین تے پڑھیا گیا ہے، ایک نکاح آسمان تے جنت پڑھیا گیا ہے، او تے خطبہ جبریل پڑھیا ہے، اے تے خطبہ جبریل دے وی آقا مولا کل نبیان دے سردار امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود نکاح مبارک پڑھایا۔ کائنات علیہ میرے مصطفیٰ کریم
کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے اپنی بیٹی نو جہیز کی عطا کیتا. اج دنیا دیاں ہسٹریاں میں تے تسی بڑا مطالعہ کر رہے ہیں, کدی اس ہسٹری دا مطالعہ بھی کرو, اپنی زندگیاں نو اس طرف راغب کرو, تے پھر گھروں بیٹی ٹورن لگے پریشانی نہیں ہوئے گی بلکہ آسانی ہوئے گی. جڑا حضور تے حضور دی آل اولاد تے صحاب دیاں زندگیاں دا مطالعہ کر کے عمل کرے گا. حضور نے جہیز کی عطا کیتا, کائنات دی افضل ترین شہزادی کون؟ حضرت فاطمہ. حضرت فاطمہ سلام اللہ علیہ. جہیز سرکار نے جڑا عطا کیتا, اللہ اکبر, ایک چادر, ایک چکی, ایک چادر تے ایک چکی, ایک سادہ بسترا, ایک کھجور دے تنیاں دی چار پائی, اچھا کھو, ایک کپڑیاں دا جوڑا, ایک اعلی کپڑے دی کمیز سرکار نے عطا فرمائی, اور 2 بازو بند, 4 پیالے یعنی کہ گلاس پانی واسطے, 4. اللہ اکبر کبیر. تے مٹی دے 2 گھڑے, 2 گھڑے مٹی دے. بعض روایات اندر یہ ادیاں چیزاں نے تے بعض وچ مکمل نے, ادو بھی ادیاں نے. آخری جڑی چیز سرکار نے عطا فرمائی اپنی بیٹی نو جہیز وچ, چمڑے دے چند ٹکرے جدے تے قرآن دیاں سورتاں درج نے. تے ساڈی کی پوزیشن ہے اج دنیا دی کی پوزیشن ہے؟ میرا تو اج ماحول کی سیدہ کائنات دا جہیز, دنیا دی اج بیٹیاں دا جہیز. غریب جدوں کسی امیر دی بیٹی دی شادی ویندا تو دیاں اکھاں نم ہو جاندیاں, پریشانی دے عالم چ گزردا ہے. نہ پریشان ہو اے امت مصطفیٰ کے غریب, پریشان نہ ہو, اپنے نبی کی زندگی کا مطالعہ کر, سیدہ کائنات کی شادی کا مطالعہ کر. ساری کائنات دیاں تیاں ایک پاسے, سارے نبیاں دیاں بیٹیاں بھی ایک پاسے, کہ رسول اکرم دی بیٹی ایک پاسے. اس تو افضل ترین ہستی عورتاں چ کوئی نہیں. حضرت مریم نو بڑا مقام حاصل ہے, حضرت مریم نو نسبت حاصل ہے, حضرت عیسیٰ دی ماں ہے. اللہ اکبر. لیکن علامہ اقبال رحمت الرحمان بڑے کمال دی گل کی. حضرت علامہ اقبال رحمت الرحمان آپ فرماندے نے خوبصورت عقیدت محبت اظہار کیتا ہے. مریم عزیز کہے ہیں نسبت ہے عیسیٰ عزیز, مریم عزیز کہے ہیں نسبت ہے عیسیٰ عزیز. فرماندے نے مریم نو ایک نسبت حاصل ہے کیڑی کہ عیسیٰ علیہ السلام دی ماں ہے. حضرت عیسیٰ دی ماں ہے کون؟ حضرت مریم. ایک نسبت حاصل ہے کہ کائنات جڑی حضرت مریم دیاں شانہ بیان کر رہی ہے. ہاں حضرت مریم شانہ والی, مقام والی,
جنہ دے کول بے موسم پھل آئے نے تے بڑے مقام والی ہے چونکہ بے موسم پھل آئے نے اللہ اکبر کبیرہ حضرت مریم بڑی شان والی عیسیٰ علیہ السلام دی ماں ہے تے حضرت علامہ اقبال نے جناب زہرا پاک دیاں 3 نسبتاں بیان کیتیاں فرمائیاں از سے نسبت حضرت زہرا عزیز علی نسبت نور چشمے رحمت للعالمین نور چشمے رحمت للعالمین آئی میں اولین والآخرین پہلی نسبت دے او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت للعالمین دیا اکھاں دا نور ہے کہ اس امام دی بیٹی ہے جڑا اول و آخر ہے نبی رحمت صحابہ کو صلی اللہ علیہ وآلہ وسلم تے دوسری نسبت کڑی حاصل ہے بانو ویا تاجدار حل عطا بانو ویا تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا سب پڑھو مرتضی مشکل کشا شیر خدا گونج پہ جائے نا جملے آدھے جڑے لوگ آندے نے اوے مشکل کشا نہیں اے حاجت روا نہیں اور ساڑھے تے فتوے نہ لاؤ علامہ اقبال تے فتوہ لاؤ جڑا کہہ رہی ہے مرتضی مشکل کشا شیر خدا ہر جوان دی آواز آئے مرتضی مشکل کشا شیر میں بھی ہوں دی میاں مرتضی مشکل کشا حضرت مرتضی مشکل کشا شیر خدا دی زوجہ محترمہ دوسری نسبت تے تیسری نسبت کڑی بیان کی تھی مادریا مرکز پرکار عشق مادریا مرکز پرکار عشق مادریاں قافلہ سالار عشق اے عشق دا مرکز مولا حسن اے مولا حسن دی ماں ابا دریا قافلہ سالار عشق اے دی ماں جڑا عشق دے قافلے دا سردار مولا حسین
ایک عشق دا مرکز ہے